میرے مالک نے اپنے قرآن دے اندر تیرے تے میرے نال ایک شکوا کیتا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان تینو کیڑی چیز نے تیرے کریم رب تو دور کر دیتا میرے دوستو رب کتنا کریم ہے میرے آقا دی بارگاہ وچ ایک واری قیدیاں دا وفد آیا ایک عورت دا بچہ گم ہو گیا حضور نے دیکھیا کدی کسے دا بچہ اٹھاندی ہے کدی کسے دا بچہ اٹھاندی ہے جدوں اونوں اپنا بچہ نظر آیا کدی اوندا مکھا چومدی ہے کدی اونوں سینے لاندی ہے پھر رو کے آندی ہے میرا بیٹا اپنی ماں نو چھوڑ کے کتے چلا گیا سے میرے سرکار دی آنکھاں تو آنسو آ گئے آقا کہندے نے صحابہ ایمان نال بولو کیا اے عورت اپنے ہتھاں دے نال اپنے بچے نو جہنم دے اندر سٹ دے گی یا اگ دے اندر سٹ دے گی صحابہ کہندے نے آقا کدی نہیں سٹے گی اے تے اپنے بچے نال اتنا پیار کردی پئی ہے میرے آقا فرماندے نے جتنا اپنے بچے نال پیار کردی ہے اس تو 70 گنا زیادہ میرا اللہ اپنے بندے نال پیار